اسے واسطے شاعر بول کے آخدا سونیا عربیا عربیا ڈولیا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا سونیا عربیا عربیا ڈولیا بخش دے جے کوئی بول میں بولیا آجا واللیل زلفان دے ول کھول دا آجا واللیل زلفان دے ول کھول دا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا آجا واللیل زلفان دے ول کھول دا بوا اکھیاں دا تیرے لئی کھولیا حاصل پور دا شہر بڑی خوبصورت محفل میلاد مصطفیٰ سجی ہوئی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عاشق سارے اتھے جلوہ فرمانے اس علاقے دے عاشق سارے اس محفل دے اندر موجود نے اس محفل دے اندر عمرے دا ٹکٹ رکھے آگیا گرامی قدر حضرات دل دیاں اکھا دے نال گل سنیا جے جڑا میرے حضور دے نال پیار کرے میرے کملی والے آقا لجپالی فرمان دے نے انہوں مدینہ طیبہ بلا لیں دے نے میرے حضور انہوں مدینہ طیبہ بلا لیں دے نے گرامی قدر حضرات توجہ رکھے آجے حاصل پور دا شہر محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سجی ہوئی ہے او دے اندر اشاقہ نے مصطفیٰ جلوہ فرمانے محفل دے اختتام دا جدو قرآن اندازی دا ویلا آیا تے او پرچیاں نکالن دا ویلا آیا جدو پرچیاں نکالیاں تے اونا دے وچو ایک نسیم بی بی دے نام تو ایک پرچی نکلی جدو نسیم بی بی دے نام تو پرچی نکلی نا انہا محفل دے اندر اعلان کیتا کہ نسیم بی بی کون ہے جڑے بیلے محفل دے اندر اعلان یا نسیم بی بی کون ہے پتہ چلے یا نسیم بی بی کڑی ہے او دا خامد ٹریا سٹیج تے آگے آئے آکے آخدہ میں دا شوہرہ اے میری بیوی ہے اے میری بیوی دیا جب پرچی نکلی ہے عمرے دا ٹکٹ ساڑھا نکلے آئے لیکن محفل دا اصول سی عمرے دا ٹکٹ انہوں دینا جڑا محفل دے اندر موجود ہوئے گا جڑا محفل تو اٹھ کے چلا جاوے گا انہوں عمرے دا ٹکٹ نہیں دینا او دا خامد ٹریا سیجتے آگیا آگے کہندہ میری بیوی دی پرچی نکلی ہے لوگاں نے نعرے تکبیر بلند کیتا ہے اتھے نعرے لگ گئے مبارکاں دیتیاں جا رہی ہیں ایک دوجہ دے گلے چے ہار پارے کہ وہاں بڑے نصیباں والا تینو حضور نے بلایا ہے اچانک بیبیاں والی سیڑ تو آواز آئی تساں فرمایا کہ جس عورت محفل وچ موجود ہوئے گی او جیڑا ایتھے حاضر ہوئے گا عمرے دا ٹکٹ انہوں دینا ہے او جس عورت دا عمرے دا ٹکٹ نکلے آئے او عورت اس محفل وچ موجود کوئی نہیں گرامی قدر حضرات توجہ رکھے آجے انہوں نے آکھیا کہ ہن عمرے دا ٹکٹ تینوں نہیں دینا تھاڑی اصول دے خلاف گلے آ گئی ہے او دا شور رو کے آخدا ہے اسی بڑے ماڑے تے غریب آئیں ساڑے نال ظلم نہ کرے آجے لوگ اسی بڑے غریب آئیں جے کملی والے نہ کرم کر دیتا ہے لوگوں سانو نہ رکے آجے ساڑا بھی دل کر دے اسی بھی جا کے مدینہ بیکھے آئیے اساں بھی دل کر دے مدینہ جائیے جا کے مدینہ طیبہ دی حاضری دے کے آئیے انہاں ادھی ایک نہ سنی انہوں پیچھے کر دیتا ہے اگلی پرچی نکالن دا ویلا آیا گیا ہے دلان دے ہاتھ رکھ کے سنے آجے جڑے ویلے اگلی پرچی کٹی ہے اسے نوجوان دی پرچی نکلے آئی اسے نوجوان دی اسے انسان دی پرچی نکلے آئی ہے لوگاں نے انہوں مبارکہ دیتی آڑے لوگی بول گیا خدن پڑے مقدرہ والے اگے تیری بیوی دی پرچی نکلی ہے
تیری پرچی نکل آئی ہے دس کردہ کی رہے ہیں جدی وجہ تو تینوں اے سارا کچھ مل رہے آئے جدی وجہ تو توڑے عمر دے ٹکڑ پہ نکل دینے او رو کے آخدائے جدو اسی تھوڑی دیر کچھ عرصے سال پہلے سارے اکٹھے ہو کے بیٹھے سا میں اپنی بیوی دے نال گلاں پیا کردا سا میری بیوی بول کے آخدی پلیا لوکھیا ساڈا دل کردا اسی بھی مدینے جائیے لیکن غریب بڑے جنی دیہڑی لگ دی ہے او ساری ہڈی روٹی بچ خرچے ہو جاندی ہے دس اسی کی میں مدینے جاواں گے او دی بیوی بول کے آخدی کملی والا سانو بلاوے گا او چھوٹے چھوٹے بچے بھی آگے آکے آخدنے ابا سانو تھوڑی جی تکلیف برداشت کرنی پینی ہے کچھ سانو بھی ارزا کرنی پینی آنے کچھ سانو بھی سورت کوری قربانی دینی پینی ہے او دا باپ آخدہ بچیوں کیڑی قربانی دینی ہے او بچے آخدنے ابا جی جتے 3 ٹائم دی روٹی کھانے او تے صرف 2 ٹائم دی کھانے 1 ٹائم دے پیسے جوڑنے اسی دن رات مدینے دی آتنگا میں چرنے ایڈا لجپال مدینے والا ہے انہوں ساڑا اور رونا پسند آ گیا ہے عمر دا ٹکٹ ساڑا نکلے آیا ایڈا لجپال مدینے والا عمر دا ٹکٹ ساڑا نکل آیا